پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیری عوام دے حق خود ارادیت دی جاری جہد کو نقصان پہنچانے دے واسطے انہاں دی پہچان کو انہاں دے خس رہا ہے۔ ہندوتوا عمودی حکومت کشمیری عوام کو انہاں دی شناخت اور اپنی سرزمین دے اتے محروم کرنے دے واسطے منظم سازش کر رہا ہے۔ ہٹلر دے نظریات دی وارث RSS دی حمایت والی بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو ہندو اقلیت دے وچ بٹانے دے اتے تلی ہوئی ہے۔ ہندوتوا BJP اور RSS لیڈر مقبوضہ جموں کشمیر دی کنی شناخت کو مٹانے دا کھلے عام اعلان کر رہے ہیں۔ BJP دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ اسلام دے پہلاں والی ہندو تہذیب کو دوبارہ مسلط کرنا ہے، جس دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ حلقہ بندیاں دے نام دے اتے جموں کو وادی کشمیر دے مقابلے وچ زیادہ سیٹاں دتیاں گئیاں ہیں تاکہ ہندو وزیر اعلیٰ کشمیری عوام دے اتے مسلط کیتا جلے اور BJP کو اقتدار وچ آننے دے واسطے راہ ساری کیتی جلے۔ سفاق مودی بھارت دے نال مقبوضہ جموں کشمیر دے مکمل انضمام دی RSS دی شروکنی خواہش کو پورا کرنا چاہتا ہے۔ بھارت منظم طریقے سے مقبوضہ جموں کشمیر وچ آبادکار استعمار دی راہ ساری کر رہا ہے۔ آرٹیکل 370 اور 35A دی منسوخی دا مقصد ہی غیر کشمیریاں ہندوؤں کو مقبوضہ جموں کشمیر دے اندر بسانا ہے۔ اس سلسلے وچ 45 لاکھ غیر کشمیریاں کو ریاستی ڈومیسائل دیتے گئے ہیں۔ بھارت تے ناپاک عزائم دی ایک واضح مثال ہے۔ کشمیری عوام کو یاد رکھنا چاہیے کہ اگر ان دی شناخت ختم ہو گئی تو انہاں دی تحریک آزادی خود بخود ختم ہو جلسی، جس دا خمیازہ آنے والی نسلوں کو بھگتنا پیسی۔ کشمیری عوام کو آپسی اتحاد اور اتفاق کو فروغ دیندے ہویا مودی دی ناپاک سازشاں کو کسی بھی صورت وچ کامیاب نہیں ہونے دینا چاہیے، جس دی وجہ دے ماضی وچ بھارت تے ناپاک عزائم کو نہ صرف ناکامی تھے دوچار کیتا گیا ہے بلکہ تحریک آزادی کشمیر دے اتے آزمائش نے سرخ رو ہو کے نکلی ہے۔ کشمیری عوام کو BJP RSS کو انہاں دی شناخت کھسنے دی اجازت کسی بھی صورت وچ نہیں دینی چاہیے۔ اپنی کنی شناخت کا تحفظ کشمیری عوام دے واسطے زندگی اور موت کا مسئلہ ہے۔